جڑے رب دے ولی نے انہاں دا ایمان تپلے تے سرنگیاں تے نہیں جے وددا او جڑے رب دے ولی نے انہاں دا ایمان موسیقیاں تے نہیں وددا جڑے رب دے ولی نے انہاں دا ایمان ہو دیاں جلیاں پا کے نہیں جے وددا او جڑے رب دے ولی نے انہاں دا ایمان بھنگڑے پا کے نہیں جے وددا جڑے رب دے ولی نے انہاں دا ایمان وددا تے قرآن سن کے وددا اللہ دا ذکر کر کے وددا اللہ دا ذکر سن کے وددا انہاں دی نشانی کی ہے وعلی ربہم یتوکلون انہاں دا توکل کسے قبر تے نہیں کسے شجر تے نہیں انہاں دا توکل کسے کڑے چھلے تے نہیں انہاں دا توکل قائد اعظم تے نہیں انہاں دا توکل پیسیاں تے نہیں بلکہ انہاں دا توکل اپنے رب تے وے آؤ ایک اور ولی نال ملاقات کرا دے ہاں مینوں یاد آئے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن تشریف فرمان مدینہ پاک اندر ایک مسکین چلدا ہویا آیا کہنے لگا یار علی بڑے دن ہو گئے بڑی بھوک لگی ہے اگر گھر دے اندر کوئی کھان پین واسطے چیز مل جائے تے مینوں دے دیو سیدنا علی فرماندے نے یار میرے کولے تے کوئی چیز نہیں آندے چند درہم دینار دے دیو چلو میں اپنے واسطے سودا جات خرید لواں گا سیدنا علی فرماندے نے ایتھے کھڑا ہو جا میں گھر دے اندر 6 درہم رکھے سن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کولوں پوچھ کے آؤنا سیدنا علی چل دیاں گھر تشریف لے کے آئے میں عرض کر رہی ہوں جڑے رب دے ولی نے پہلی نشانی او اپنا مال اللہ دی راہ اندر پیش کر دینے دوسری نشانی جڑے رب دے ولی نے قرآن سن کے انہاں دا ایمان ود جاندا ہے تے تیسری نشانی جڑے رب دے ولی نے انہاں دا توکل رب تے ہوندا ہے دل تیرا ہے ڈیری دے ورک وانگو چٹا رنگ تے کالی لکیر میاں دل تیرا ہے ڈیری دے ورک وانگو او چٹا رنگ تے کالی لکیر میاں لکھ ڈیری دے پہلے پیج اوپر رب ہر دا قدر قدیر میاں او دل تیرا ہے ڈیری دے ورک وانگو چٹا رنگ تے کالی لکیر میاں لکھ ڈیری دے پہلے پیج اوپر رب ہر دا قدر قدیر میاں تے لکھ ڈیری دے دوسرے پیج اوپر رب کیتا فضل اخیر میاں او ساڑے ورگے رب گناہگارانو دے چھڑے ای بدر منیر میاں واجب الاحترام سامعین محترم و معزز سامعات اللہ تبارک و تعالی دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آتی ذات گرامی تھے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد دعا کرو اللہ تبارک و تعالی اج دی حاضری اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے بالخصوص کل قیامت دے دن اللہ تبارک و تعالی اس حاضری نے ساڑے واسطے نجات دا سبب اور ذریعہ بنائے معزز سامعین محترم ہر انسان دی خواہش ہے کہ دنیا اندر بھی کامیابیاں مل جان کل قیامت دے دن بھی انسان کامیاب ہو جائے اللہ دا قرب مل جائے تو میں انشاءاللہ اسے حوالے نل چند گزارشات
اللہ تبارک و تعالی دے ولیاں دی عظمت قرب الہی ادا طریقہ کیا ہے؟ دعا کرو اللہ تبارک و تعالی سنن سنان تو بعد پوری زندگی عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میں دو آیا مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ اللہ تبارک و تعالی نے اعلان فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، خبردار بے شک اللہ دے جڑے ولی نے دنیا اندر بھی کسی قسم دا خوف نہیں، قیامت اندر بھی، کل قیامت دے دن بھی کسی قسم دا خوف نہیں ہوئے گا۔ ولا هم یحزنون، پریشانی اندر اللہ پریشان بھی نہیں ہونے دیتا۔ اور فرمایا الذین آمنوا وکانوا یتقون، یہی لوگ نے جڑے اللہ تے ایمان لے کے آئے پھر اللہ نے تقوی اور پرہیزگاری دے سرٹیفکیٹ عطا کر چھڑے۔ دنیا جہان اندر لوگاں نے اللہ تبارک و تعالی دے بے شمار ذرائع اور اسباب ایسے بنائے نے کہ جنہ دی وجہ تو اللہ تبارک و تعالی دا قرب مل جاندہ ہے، لیکن یہ تمام ذرائع فضول اور جیلی نے۔ مثال دے طور تے کسے آکھیا فلاں قبر تے مجاور بن کے بیٹھ جاؤ، اللہ تبارک و تعالی دا قرب مل جائے گا۔ کوئی آندہ ہے فلاں قبر تے چولا دیاں دیگاں دیو، اللہ دا قرب مل جائے گا۔ کوئی آندہ ہے علی حجویری دی قبر تے چادر چڑھاؤ، اللہ دا قرب مل جائے گا۔ کسی آکیا فلاں قبر تے 40 دن چلا کٹو، اللہ دا قرب مل جائے گا۔ لیکن یہ تمام ذرائع اور اسباب جو لوگاں بنائے نے یہ سارے فضول نے، یہ سارے 2 نمبر اور جیلی نے۔ صحیح ذریعہ جو اللہ دے قرب دا ہے وہ اللہ دے قرآن نے بیان کیتا ہے کہ اللہ دا قرب کس وجہ تو اور کس طریقے نال ملے گا۔ آئیے ذرا اللہ دے قرآن کو لو پوچھ لئیے کہ اللہ دا قرب کمیں ملے گا۔ امام الانبیاء جناب محمد اچھی بڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ تبارک و تعالی نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں سونیا محبوبہ اعلان کر دیو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ تبارک و تعالی نے قرآن نازل فرمائے۔ اللہ فرماتے نے سونیا محبوبہ اعلان کر دیو اگر چاندے ہو دنیا اور آخرت اندر کامیابی مل جائے، ہر بندے دی دل دی خواہش اور تمنا اور چاہتے ہوئے کہ اللہ تبارک و تعالی دنیا اندر بھی کامیاب کر دین اور کل قیامت دے دن بھی اللہ کامیابیاں عطا کر دین۔ پھر آمینہ دلال علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اور طریقہ بیان فرمایا ہے۔ فرمایا سونیا محبوبہ اعلان کر دیو اگر اے دنیا جہان دے لوگ چاندے نے کل قیامت دے دن دنیا اور آخرت اندر کامیابیاں دے سرٹیفکیٹ مل جان،
اے بندہ دنیا اندر بھی کامیاب ہے، اج قیامت دے دن بھی کامیاب، کل قیامت دے دن اللہ دا قرب مل جائے، قیامت دے دن امام الانبیاء علیہ السلام دی سفارش مل جائے، جنت دیاں چابیاں مل جان، نبی پاک دے ہتھوں سے کوثر دا جام مل جائے، جنت دے دروازیاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرما کے دسی ہے، سونیا پھر طریقہ ہے وے تہاڈی اتباع کر لین، جتھے تسی بٹھایا اوتھے بیٹھ جان، جتھوں اٹھایا اوتھوں اٹھ جان، جو چیز تسی انہاں نو پکڑائی ہے مضبوطی نال پکڑ لین۔ فرمایا سونیا محبوبہ جدو تیرے آنکھیں لگ کے تیری گل من کے تیری اتباع کر کے میں اللہ دے دروازے تے آ جان گے، پھر میں اللہ دو طرح دے انعام عطا کراں گا۔ پہلے نمبر تے فرمایا یحببکم اللہ، فرمایا جدو تیری اتباع کر کے میرے دروازے تے آ جان گے میں اللہ انہاں نو اپنا محبوب بندہ بنا لواں گا، تے جیدے نال اللہ پیار کرن اونوں اللہ دا قرب مل جاندا ہے۔ میں اللہ دے ولیاں دی شان اور قرب الہی دا طریقہ بیان کراں، ہجے بھی نہیں سمجھے تے انج سمجھا دینا۔ اللہ فرماندے نے سونیا جدو تیری گل من کے میں اللہ دے دروازے تے آن گے، پہلا نمبر میں اللہ قرب عطا کراں گا، دوسرے نمبر تے میں انہاں دی زندگی دے گناہاں نو معاف کر دیاں گا۔ ہجے بھی نہیں سمجھے تے انج سمجھا دینا۔ قرآن پاک دا دوسرا مقام اللہ دے ولیاں دا تذکرہ فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون۔ اللہ تبارک و تعالی نے اولیاء دا تذکرہ فرمایا ہے، فرمایا جڑے اللہ دے ولی نے جنہاں نو اللہ دا قرب مل جاندا ہے انہاں دیاں نشانیاں کی نے؟ فرمایا او لوگاں نو شرک و بدعات دے اندھیریاں چوں کڈ کے اللہ اکبر دین تے قرآن پاک دے رستے تے چلاندے نے، او اللہ تبارک و تعالی دی راہ دی طرف دعوت دیندے نے۔ یخرجوہم من الظلمات الی النور، او لوگاں نو ظلمات اندھیریاں چوں کڈ کے شرک و بدعات دیاں اندھیریاں چوں کڈ کے او لوگاں نو توحید و سنت دی روشنی دی طرف دعوت دیندے نے۔ تے جڑے شیطان دے ولی نے شیطان دے بیلی نے فرمایا والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات، فرمایا جڑے شیطان دے بیلی نے او لوگاں نو توحید و سنت تو ہٹا کے او لوگاں نو نیک رستیاں تو ہٹا کے شرک و بدعات دی دعوت دیندے نے۔ اللہ فرماندے نے اولئک اصحاب النار، اے لوگ دوزخی نے، ہم فیہا خالدون، اے جہنم دے اندر ہمیشہ رہن گے۔ ہجے بھی نہیں سمجھے تے انج سمجھا دینا۔ قرآن پاک دا تیسرا مقام تے اللہ دے ولیاں دا تذکرہ ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ تبارک و تعالی نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون
इल्ला अला अज़वाजिहिम औ मा मलकत ऐमानुहुम फ़इन्नहुम गैरु मलूमीन फमन इब्तगा वराअ ज़ालिका फ़उलाइका हुमुल आदून वल्लज़ीना हुम अला सलवातिहिम युहाफ़िज़ून। ते किधरे अल्लाह तबारक व तआला फरमा रहे हैं वल्लज़ीना हुम लिअमानातिहिम व अहदिहिम राऊन। ते आखिर ते अल्लाह फरमाते ने उलाइका हुमुल वारिसून अल्लज़ीना यरिसूनल फिरदौस हुम फीहा खालिदून। फरमाया ओ दुनिया जहान दे ओ लोगो तहकीक कामयाब हो गए मोमिन। अल्लाह ए मोमिन कौन ने? फरमाया अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। ए ओ मोमिन ने जेड़े हकीकत अंदर मैं रब दे वली ने। अल्लाह फरमाते ने अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। ए वली भी ने ते ईमान भी लेके आए ने। ते अल्लाह फरमाते ने अपने माल दी ज़कात भी अदा करदे ने। आओ चंद अल्लाह दे वलियां दा तज़किरा करा ते अपनी बात नू नतीजे दी तरफ ले जावा। मैनू याद आए सैयदना उस्मान इब्ने अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु। मैं वलियां दा तरीका बयान करा कि किस अमल दी वजह तो अल्लाह तबारक व तआला दा कुरब मिलेगा। अल्लाह फरमाते ने वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून। जेड़े अल्लाह दी राह अंदर अपने माल दा नजराना पेश करने वाले, जेड़े अल्लाह तबारक व तआला दे रस्ते अंदर अपनी जान दा नजराना पेश करने वाले। अगर माल दी जरूरत है तद भी, अगर जान दी जरूरत है तद भी अल्लाह तबारक व तआला दे रस्ते अंदर दोनों चीज़ां दा नजराना पेश करने वाले। फरमाया जिन्हां अंदर ए खूबियां ने हकीकत अंदर ए अल्लाह दे वली ने। मैनू याद आए सैयदना उस्मान इब्ने अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु वारज़ा। एक दिन आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने चंदे दा ऐलान फरमाया है। आप अलैहिस्सलाम फरमाते ने परवानियों दीने इस्लाम वास्ते चंदे दी जरूरत है। इस्लाम नो ताकत चाहिए, मैनू चंदे दी जरूरत है। ग़ज़वा तबूक दे मौका ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे परवाने अपनी जान दा नजराना पेश कर देने पे ते इधर ग़ज़वे दे मौका ते जनाबे उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक दी गल सुनिए ते घर दी तरफ टुर पे। मैं अर्ज कर रहे हैं जड़े अल्लाह दे वली ने वो अल्लाह दी राह अंदर माल दा नजराना पेश करते ने। सैयदना उस्मान घर गए, सारा माल ले करके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आ गए। आमिना दे लाल अलैहिस्सलाम ने जनाबे उस्मान दे दिरहमां नू अपनी झोली अंदर चुके है ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम उल्ट पुलट कर देने पे। आका फरमाते ने मा ज़र्रा उस्मान लिमा अमिला बादल यौम। फरमाया उस्मान आज तू इतना माल अल्लाह दी राह अंदर खर्च कीता है, अल्लाह नो तेरा माल कुर्बान करना इतना पसंद आया है। हुन कयामत तक तू नेक अमल ना भी करे अल्लाह ने कयामत तक तेनों जन्नत दा मेहमान बना दिता है। जेड़े अल्लाह दे वली ने वो अल्लाह दे रस्ते अंदर अपनी माल दा नजराना पेश करने वाले इमाम कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक ते अल्लाह ने कुरान नाज़िल फरमाया है। अल्लाह फरमाते ने वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून। जेड़े अल्लाह दे वली ने अल्लाह दे रस्ते अंदर अपना माल खर्च करते ने। मैनू याद आए सैयदना अब्दुर्रहमान इब्ने औफ रज़ी अल्लाह तआला अन्हु। इन्हां दा तज़किरा ते उलमा बड़ा कम करदे ने, इन्हां दा उलमा ते अक्सर ही तज़किरा नहीं जे करदे। सैयदना अब्दुर्रहमान ने कलमा पढ़े है, इन्हां दे वीरां ने बच्चे खोल है, इन्हां दे सोहरियां ने बीवी खो लई, इन्हां कोले जड़ियां चंद बकरियां सन इन्हां रिश्तेदारां ने खो लईयां। सैयदना अब्दुर्रहमान सारा कुछ छड़ के मक्के विचों मदीने दी तरफ टुर पे। आमिना दे लाल अलैहिस्सलाम दे कोल आ गए। आका फरमाते ने अब्दुर्रहमान की लेके आया ते की छड़ के आया? फरमाया सोनिया महबूबा सारा कुछ लुटा के आ गया, सिर्फ दिल अंदर अल्लाह ते ओदे रसूल दी मोहब्बत लेके आया। आका फरमाते ने अब्दुर्रहमान कुछ भी लुट
لٹا کے نہیں آیا, کچھ بھی چھڑ کے نہیں آیا, بلکہ اللہ تبارک و تعالی نے تینوں سارا کچھ عطا کر دیتا ہے. سونیا میں مال قربان کیتا ہے, بیوی بچے چھڑ دیتے نے, اللہ دے رستے اندر مینوں کی انعام ملے گا؟ فرمایا عبد الرحمن تو آ گئے ہیں, تیرے آن تو پہلا جبریل میرے کولے پیغام لے کے آئے نے, اللہ نو تیری عاجزی اتنی پسند آئی ہے, اللہ نے تینوں اپنی جنت دا مہمان بنا دیتا ہے. میں صدقے تے قربان جاواں, اللہ دے ولیاں دی شان اے نے, اللہ دے ولی جڑے اللہ دے راہ اندر اپنی مال دا نظرانہ پیش کرن والے. اوے او ولی نہیں جے ہوندا جڑا ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرے, او ولی نہیں جے ہوندا جڑا جمعراتاں نو لوگاں دے دروازیاں تے جا کے دروازے کھڑکائے, بلکہ اللہ دے ولیوں نے جدوں مال دی ضرورت پیش آئے اللہ دے رستے اندر اپنے مال دا نظرانہ پیش کر دینے. سیدنا عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ سارا کچھ چھڑ کے اللہ دے رستے اندر قربان کر کے نبی پاک دے در دولت تے آ گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پروانے تشریف فرما, ایک پروانہ اٹھ کے آندا, سونیا عبد الرحمن پریشان نظر آؤندے نے پئے, سونیا اگر آرڈر کرو, اگر اجازت دیو, میریاں دو بیویاں نے, عبد الرحمن اپنی بیوی نو چھڑ کے آیا ہے, میں ایک نو طلاق دے دینا, عدت پوری ہون تو بعد عبد الرحمن یہ دے نال شادی کر لے. سیدنا عبد الرحمن نے انکار کر دیتا ہے. ایک پروانہ اٹھ کے کھڑا ہو جاندا ہے, سونیا میریاں مکے اندر دو دکاناں, مدینے اندر دو دکاناں, اگر آرڈر کرو سونیا محبوبہ دو دکاناں میں عبد الرحمن دے ناوے لا دینا. عبد الرحمن نے انکار کر دیتا ہے. ایک پروانہ اٹھ کے آندا, سونیا آرڈر کرو, میرے سونیا محبوبہ مدینے دے اندر دو پلاٹ نے, ایک پلاٹ میں عبد الرحمن دے نام لا دینا, لیکن عبد الرحمن دی خودداری تو میں قربان جاواں. آندے نے سونیا محبوبہ مینوں مدینے دے بازار دا رستہ دس دیو. نبی پاک نے اشارہ کیتا تے عبد الرحمن ٹر پئے. مدینے دے اندر جا کے چھوٹا جہا کھوکھا لایا, اپنی زندگی گزار دینے پئے. کافی دن گزرن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے دے بازار اندر تشریف لے گئے. آقا دا گزر عبد الرحمن دی دکان دے کولوں ہویا ہے. آقا پوچھدے نے عبد الرحمن حالات کیسے نے؟ سونیا محبوبہ اللہ تبارک و تعالی دا شکر ہے, لیکن میرے واسطے برکت دی دعا کر دیو. نبی پاک نے نبوت والے ہاتھ چک لے, اللہ عبد الرحمن سارا کچھ چھڑ کے آیا ہے, تیرا نبی دعا کر دے اللہ اے دے مال اندر برکت پا دے. اللہ تبارک و تعالی نے اتنی برکت پائی, اتنا مال عبد الرحمن عطا کیتا ہے. ایک دن مدینے دیاں کچیاں دیواراں ہلنیاں شروع ہو گئیاں. تیری تے میری امی جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا تشریف فرما نے مدینے دیاں کچیاں دیواراں ہلنیاں شروع ہو گئیاں. سیدنا انس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے, اما جان فرما دیاں نے, انس کیا مدینے دے اندر زلزلہ آ گیا ہے؟ فرمایا امی جان مدینے اندر زلزلہ نہیں آیا, اے عبد الرحمن ابن عوف دا 700 اونٹاں دا لمبا لشکر ہے, ایک اونٹ تے 25 من وزن لدی ہے. امی جان اے عبد الرحمن دا اونٹاں دا لشکر ہے. ایک اونٹ ملک شام اندر, آخری اونٹ مدینے دیاں گلیاں اندر داخل ہوئے ہے. انہاں دے وزن دی وجہ تو مدینے دیاں کچھیاں دیواراں ہلنیاں شروع ہو گئیاں. اے نے رب دے ولی جڑے اپنے مال دا نظرانہ اللہ دی راہ اندر پیش کر دینے, اج تسی بھی اللہ دے رستے اندر مال پیش کرو, اللہ دے ولی بن جاؤ گے. اپنی اولاد دی ضرورت پہ جائے, میدان جہاد اندر اپنی اولاد نو پیش کرو, اللہ دے ولی بن جاؤ گے. میں عرض کر رہی ہاں رب دا ولی بنن دا طریقہ کی ہے. عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ دے اونٹاں دا لشکر مدینہ پاک اندر داخل ہوئے ہے. سیدنا انس امی جان دے کول تشریف فرما نے, امی جان فرما دیاں نے, انس کیا اے اوہی عبد الرحمن ابن عوف ہے جنہ دے متعلق آمینہ دلال علیہ السلام نے فرمایا سی میرا عبد الرحمن جنت اندر اڈاری مار کے داخل ہو جائے گا. سیدنا انس نے حدیث سنی, چل دیاں عبد الرحمن ابن عوف دے کول آ گئے. عبد الرحمن میں تیرے متعلق اے حدیث امی عائشہ دی زبان چو سن کے آیا, 700 اونٹ مدینے اندر چھڑے, چل دیاں امی جان دے کول آ گئے. امی جان اے حدیث تسی نبی پاک دی زبان چو خود سنی ہے. فرمایا عبد الرحمن میں ایک
ایک مرتبہ نہیں مرتن مرتین او ثلاث مراتین میں کئی مرتبہ اپنی زبان اپنے کنا نال نبی دی زبان جو حدیث سنی ہے میرا عبد الرحمن جنت اندر اڈاری مار کے داخل ہو جائے گا حدیث سنن دی دیر سی 700 اونٹ مدینے دیاں 4 دروازیاں چ کھڑا کر کے غرباء مساکین اندر تقسیم کر چھڑیا ایک حدیث سنی تے سارے دا سارا اونٹ بیما سامان گلا مدینے دے غرباء اندر تقسیم کر دیتا ہے پھر میں محبت دی بولی بول جاواں صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے نبی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے بیوی بچے دین یو تو وار دیتے نے محبت نال بولو سبحان اللہ منیا میں عبداللہ سلفی صاحب نہیں بن سکتا نہ انہاں دی کمی پوری کر سکتا لیکن آن والے مہمان دی قدر کرو اچھی بولو سبحان اللہ آج میرا گلا خراب ہے میں اس طرح بیان نہیں کر سکتا جی میں تسی سن دے ہو الحمدللہ اللہ تبارک و تعالی دا فضل اور کرم ہے کہ تو انو خطیب پاکستان عبداللہ سلفی صاحب جیسا انمول ہیرا ملے ہے میں انہاں دی کمی پوری نہیں کر سکتا نہ میں انہاں ورگا بن سکتا کدی بھی لیکن اللہ تبارک و تعالی دی قسم ہے اے تہاڈی محبت ہے کہ اسی آ جانے ہیں محبت نہ بولو سبحان اللہ پیار نہ بولو سبحان اللہ انشاءاللہ میں 2-3 وری آیا نا تسی سبحان اللہ اچھی آکو گے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشینو بیخ لو او ذرا بھی نہیں ڈولیا کوئلیاں تے لیٹ کے او ہولی نہیں جے بولیا حبشینو بیخ لو او ذرا بھی نہیں ڈولیا کوئلیاں تے لیٹ کے او ہولی نہیں جے بولیا کیسے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ تبارک و تعالی نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون فرمایا جڑے رب دے ولی نے اللہ دے رستے اندر اپنی مال تے جان دا نظرانہ پیش کرن والے قرآن پاک دا ایک اور مقام تے اللہ دے ولیاں دا تذکرہ کر جاواں فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون فرمایا جڑے رب دے ولی نے اونا دی نشانی کی ہے جدوں اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے اللہ تبارک و تعالی دا ذکر کیتا جاندہ ہے زادتہم ایمانا اونا دا ایمان بڑھ جاندہ ہے اور یاد رکھو جلال آباد والے ہو جڑے رب دے ولی نے اونا دا ایمان تپلے تے سرونگیاں تے نہیں جے وددا اور جڑے رب دے ولی نے اونا دا ایمان موسیقیاں تے نہیں وددا جڑے رب دے ولی نے اونا دا
ایمان ہو دیاں جلیاں پا کے نہیں جے وددا او جڑے رب دے ولی نے انہاں دا ایمان بھنگڑے پا کے نہیں جے وددا جڑے رب دے ولی نے انہاں دا ایمان وددا ہے تے قرآن سن کے وددا ہے اللہ دا ذکر کر کے وددا ہے اللہ دا ذکر سن کے وددا ہے انہاں دی نشانی کی ہے وعلی ربہم یتوکلون انہاں دا توکل کسے قبر تے نہیں کسے شجر تے نہیں انہاں دا توکل کسے کڑے چھلے تے نہیں انہاں دا توکل قائد اعظم تے نہیں انہاں دا توکل پیسیاں تے نہیں بلکہ انہاں دا توکل اپنے رب تے وے آؤ ایک اور ولی نال ملاقات کرا دے ہاں مینوں یاد آئے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن تشریف فرمان مدینہ پاک اندر ایک مسکین چلدا ہویا آیا کہنے لگا یار علی بڑے دن ہو گئے بڑی بھوک لگی ہے اگر گھر دے اندر کوئی کھان پین واسطے چیز مل جائے تے مینوں دے دیو سیدنا علی فرماندے نے یار میرے کولے تے کوئی چیز نہیں آندے چند درہم دینار دے دیو چلو میں اپنے واسطے سودا جات خرید لواں گا سیدنا علی فرماندے نے ایتھے کھڑا ہو جا میں گھر دے اندر 6 درہم رکھے سن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کولو پوچھ کے آؤنا سیدنا علی چل دیاں گھر تشریف لے کے آئے میں عرض کر رہے ہیں جڑے رب دے ولی نے پہلی نشانی او اپنا مال اللہ دی راہ اندر پیش کر دینے دوسری نشانی جڑے رب دے ولی نے قرآن سن کے انہاں دا ایمان ود جاندا ہے تے تیسری نشانی جڑے رب دے ولی نے انہاں دا توکل رب تے ہوندا ہے اے سنیا جے ذرا ایمان تازہ ہو جائے گا سیدنا علی گھر تشریف لے کے آئے فرماندے نے نی فاطمہ او جڑے 6 درہم گھر اندر رکھے سنو مینوں دے دے میرے کولو مسکین نے مطالبہ کیتا ہے میں مسکین نو دے دیاں زمین تے مسکین راضی عرشاں تے رحیم راضی ہو جائے گا سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے اے گل کر دیتی ہے سیدہ فاطمہ فرماندیاں نے میرے سر دے تاج جڑے گھر دے اندر درہم پئے نے سانو خود بھی کھان پین دیاں چیزاں دی ضرورت ہے سیدنا حسن و حسین بھی کئی دنوں تو بھوکے نے میں بھی 2 دن تو کھانا نہیں جے کھادا او گھر دے سودا سامان واسطے رکھے نے سیدنا علی فرماندے نے فاطمہ محمد رسول اللہ دی بیٹی ہو کے تیرا توکل انہاں درہماں تے پیسیاں تے رہ گئی ہے علی المرتضی دی بیوی ہو کے فاطمہ توکل پیسیاں تے کرنی ہے اے درہم مینوں دے دے سیدنا علی نے 6 درہم لے تے لے کے مدینے دے بازار اندر آئے اس مسکین نو دے دیتے انہیں لے تے پیسے ٹر گیا ایک بندہ اونٹ دی لگام پکڑی ہے لے کے سیدنا علی دے کول آیا ہے ہجے سیدنا علی درہم دے کے گھر واپس نہیں جے آئے اے بندہ اونٹ لے کے سیدنا علی دے کول آیا ہے آ کے کہنے لگا علی اے میرے کولوں اونٹ خرید لو سیدنا علی فرماندے نے میرے کولے پیسے کوئی نہیں 6 درہم سن میں او بھی مسکین نو دے دیتے نے کہنے لگا جی انج کرو اونٹ میرے کولوں خرید لو بیچ کے منافع آپ رکھ لیا جے میرے پیسے مینوں دے دیا جے سیدنا علی فرماندے نے کنے دا اونٹ بیچنا ہے کہنے لگا 60 درہم مینوں دے دیا جے سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے دے کولوں اونٹ خریدی ہے ہجے مہار پکڑی ہے قلے تے بھی نہیں بنیا ایک بندہ دوڑدا ہویا آیا علی اونٹ بیچنا چاہنا ہے سیدنا علی فرماندے نے ہجے تے میں ہن ہی خریدی ہے اے دے پیسے بھی نہیں دے دیتے میں بیچنا کوئی نہیں اے بندہ کہنے لگا میں بھی تے اسے وجہ تو کہہ رہے ہاں مینوں اونٹ دے دیو مینوں اونٹ بڑا پیارا لگدا ہے سیدنا علی فرماندے نے کنے دا لینا ہے کہنے لگا 120 درہم دیاں گا میں صدقے تے قربان جاواں اے دے کولو 120 درہم لے 60 درہم اس بندے نو دے دیتے جدے کولو اونٹ خریدے ہے 60 درہم ہاتھ اندر پکڑے نے تے لے کے گھر تشریف لے کے آئے سیدہ فاطمہ دی چولی اندر سٹ دیتے فرماندے نے لینی فاطمہ تو 6 نہیں سی دیندی اللہ نے 60 عطا کر چھڑے تو 6 نہیں سی دیندی اللہ تبارک و تعالی نے 60 عطا کر چھڑے نے اللہ تبارک و تعالی نے 60 تینوں عطا کر چھڑے نے میں صدقے تے قربان جاواں او جڑے رب دے ولی نے او اللہ دے رستے اندر اپنا مال دا نذرانہ پیش کرن والے آؤ ایک ہور ولیاں دے ٹبر نال ملاقات کرا دیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ تبارک و تعالی نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے
वल्लज़ीन हुम लिफुरूजिहिम हाफ़िज़ून। लोगो जेड़े रब दे वली ने वो अपनी शर्मगाह दी भी हिफाजत करदे ने। बदकार रब दा वली नहीं, जानी ते 2 नंबर बंदा रब दा वली नहीं। अज चले जाओ कब्रां मज़ारां ते, अल्लाह दी कसम जिन्ने भी जानी ते बदकार ने अपने आप नु रब दे वली कहलवान वाले, अल्लाह फरमाते ने जेड़े रब दे वली ने वो अपनी शर्मगाह दी हिफाजत करने वाले। एक दिन आमीना दे लाल अली सलातु व सलाम ने सैयदना अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु नु बुलाया। सैयदना अली आ गए, फरमाया अली जाओ चले जाओ यमन शहर अंदर। फरमाया जेड़ा बाला बक बोते उन्हां नु गिरा दियो। फरमाया जेड़ियां रस्ते अंदर पक्कियां कबरां आ जान, पक्कियां कबरां नु उठा दियो। सैयदना अली दी क़यादत अंदर एक काफिला टुर पिया यमन शहर दी तरफ। अली पाक रज़ी अल्लाह तआला नु जेड़े वेले यमन शहर अंदर दाखिल होए ना, इथे हातम ताई दा बेटा है अदी बिन अबी हातम, इन्हें सैयदना अली ते लश्कर वाले सहाबा नु वेखिया ए मुल्क शाम दी तरफ दौड़ पैंदा है। इनू जल्दी दी वजह तू अपनी बहन सफाहा भी नाल लेके खड़नी याद न रही। सफाहा नु छड़िया ते मुल्क शाम दी तरफ दौड़ पैंदा है। सहाबाई किराम रिजवानुल्लाहि अलैहिम अजमाइन ने इस बीबी नु पकड़िया, गिरफ्तार करके मस्जिद नबवी अंदर ले आंदा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अदालत अंदर सफाहा दे सिर ते चादर कोई नहीं। वाह नबी मैं तेरी अज़मत तो कुर्बान जावा। मेरे नबी ने मुजम्मल पाक चादर उतारी सफाहा दे सर ते दे दी है। नबी पाक दे परवाने आंदे ने सोनिया महबूबा ये सफाहा गैर मुस्लिम है, तुहाडे दुश्मन दी बेटी है, यहूदी दी बेटी है। आका फरमांदे ने सहाबा चुप कर जाओ, भावें बेटी दुश्मन दी होवे, भावें बेटी यार सज्जन दी होवे, बेटी मुसलमान दी होवे, बेटी काफर दी होवे, मैं मुहम्मद दी अदालत अंदर सब दियां इज्जत सांझियां ने। नबी पाक ने दे सर दे ऊपर चादर दे छड़ी। आका फरमांदे ने परवानियों ले जाओ इस बीबी दा खैमा मस्जिद नबवी अंदर लगा दियो। ऐने रब दे वली इस बीबी दा खैमा मस्जिद नबवी अंदर लग जांदा है। सैयदना बिलाल दी अजान सुन दिए, मेरे नबी दा कुरान सुन दिए, कलमा पढ़ के मुसलमान हो जांदी। ऐने रब दे वली जिन्हां दियां अजाना सुन के गैर मुसलम भी कलमा पढ़ के मुसलमान हो जान। कल कयामत दा दिन होएगा, सैयदना बिलाल जिस ऊंटनी ते सवार हो के आणगे उस ऊंटनी दे कदम सोने दे होणगे, मुहार कस्तूरी दी होएगी, पिछे बांगियां दियां लैना लगियां होणगियां। सैयदना बिलाल अल्लाह दी अदालत अंदर आणगे, अल्लाह अर्श दे करीब खड़ियां करके बिलाल नु फरमानगे बिलाल अज ओ अजान सुना दे जड़ी मदीने दे अंदर सुनांदा रही है। और मैं एक जगह ते पढ़े है, एक दिन सैयदना बिलाल फरमांदे ने यारो मैं आमीना दे लाल अलैहि सलाम नालों पहला जन्नत अंदर चलिया जाना है। सैयदना बिलाल फरमांदे ने मैं सब तो पहले जन्नत अंदर जाना है। परवाने आंदे ने बिलाल कमला हो गए हैं, किंज दियां गल्लां करना है, सब तो पहले ते जन्नत अंदर आमीना दे लाल अलैहि सलाम ने जाना है, बल्कि जन्नत दा दरवाजा ते मेरे नबी ने खुलवाना है। सैयदना बिलाल फरमांदे ने ना ना वीरो मैं जन्नत अंदर नबी पाक तो पहला टुर जाना है। आंदे ने दलील की है, एक दिन आमीना दे लाल अलैहि सलाम ने फरमाया सी बिलाल मेरे नालों पहला तू जन्नत अंदर चलिया जाएगा। नबी पाक दी अदालत अंदर हजरात मामला पेश आया, नबी पाक दी अदालत अंदर मुकदमा सहाबा लेके आए। सोनिया बिलाल आंदा तुहाडे नालों पहला जन्नत अंदर चलिया जाना है, गल समझ नहीं जे आउंदी। आका फरमांदे ने बिलाल तू किस तरह जन्नत अंदर मेरे नालों पहला टुर जाना है। फरमाया सोनिया तुसी आप ही फरमाया सी जिस ऊंटनी ते तुसी सवार होवोगे ओदियां लकामां मेरे हाथ अंदर होणगियां, ओदियां मुहारां मेरे हाथ अंदर होणगियां। सोनिया सवार बाद अंदर जाएगा, मुहारा फड़न वाला पहला जन्नत अंदर चला जाएगा। मैं सदके ते कुर्बान जावा। सैयदना बिलाल दी अजान सुनी, ऐने रब दे वली कलमा पढ़ के मुसलमान हो जाती है। एक दिन नबी पाक दे कोल आई, ये बड़ी खूबसूरत कदावर हजरात नौजवान औरतें नबी पाक दे कोल आ गई। सोनिया महबूबा मैं अपने वीर अदी नाल मुलाकात करना चाहनी हाँ, वे अदी किधर लुकना फिरना है। अल्लाह ने कायनात दे सारे सुकून मेरे मुहम्मद दियां जुतियां अंदर रख छड़े ने। सैयदना अली उल मुर्तज़ा
فرماندے نے سونے محبوبہ ہن صفاہا دا کی کرنا ہے؟ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے صفاہا جدوں ملک شام چو کوئی قافلہ آئے گا اسی تینوں ملک شام دی طرف روانہ کر دیاں گے۔ صفاہا فرماندیاں نے سونے محبوبہ جڑے پروانے مینوں لے کے آئے نے یہی مینوں ملک شام اندر چھڑ کے آن گے۔ صحابہ نال نبی پاک نے سمانے سفر بنے ہیں اینو بی بی نو صفاہا نو نبی پاک نے پروانیاں نال ملک شام دی طرف روانہ کر دیتا ہے۔ سیدنا علی دی قیادت اندر ایک قافلہ ملک شام اندر چل پیندا ہے۔ ادھروں جدوں ملک شام اندر پہنچے سامنے عدی بن حاتب کھڑا ہے، ایدیاں نظراں اپنی بہن صفاہا دے چہرے تے پے گئیاں، اپنی بہن دے گل لگ کے رون لگ پیا، کہن لگا صفاہا باقی گلاں بعد اندر کران گے، پہلے دس اتنے نوجواناں دے نال سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں بھی محفوظ نہیں یا کوئی نہیں۔ صفاہا زبان حال نال بول کے کہن لگیاں وہ عزت دیاں گلاں کرنا ہے، او عزت تے مینوں تیرے گھر دی چار دیواری اندر بھی نہیں ملی جڑی مینوں محمد دی جُتی اندر ملی ہے۔ او شرم و حیا مینوں تیریاں نظراں اندر نہیں نظر آیا جڑا شرم و حیا میں محمد رسول اللہ دے یاراں دیاں نظراں اندر ویکھی ہے۔ وے ویرا کدھر لکنا پھرنا ہے، چل آ چلیے مدینے اندر، آ کلمہ پڑھتے مسلمان ہو جا۔ عدی کہن لگا کیوں کلمہ پڑھا؟ صفاہا دیاں نے جدوں دا کلمہ پڑھے ہے انج لگدا ہے کہ اللہ پاک نے سکون عطا کر دیتا ہے۔ وے ویر دی چل چلیے مدینے اندر، کدھر سکون لبنا پھرنا ہے؟ اللہ نے کائنات دے سارے سکون میرے محمد دیاں جتیاں اندر رکھ چھڑے۔ والذین هم لفروجہم حافظون، جڑے رب دے ولی نے وہ اپنی شرمگاہ دی حفاظت کر دے نے۔ پھر میں محبت دی بولی بول جاواں، سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دیو غم آیا، سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دیو غم آیا۔ کوئی عبداللہ تا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، او کوئی زلف چمے، کوئی نین چمے، او کوئی زلف چمے، کوئی نین چمے، چمن جبریل قدم آیا۔ یہ جملہ ٹھیک کوئی نہیں، کیڑا جملہ پڑھنا ہے؟ سونا رب دا فضل کرم آیا ونڈن دکھیاں دیو غم آیا، ونڈن دکھیاں دیو غم آیا۔ زندہ قبراں وچ پیندیاں سی، زندہ قبراں وچ پیندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، تیرا آون ساڈے کم آیا، او تیرا آون ساڈے کم آیا، ونڈن دکھیاں دیو غم آیا۔ سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دیو غم آیا۔ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون۔ اللہ فرماندے نے جڑے میں رب دے ولی نے انہاں دی نشانیاں نے نماز ادا کرن والے، اللہ تے توکل کرن والے، اللہ دی راہ اندر مال دا جان دا نظرانہ پیش کرن والے، اور جڑے رب دے ولی نے انہاں دی نشانی اے وے جدوں قرآن پڑھیا جائے، اللہ دا ذکر کیتا جائے، انہاں دا ایمان ود جاندا ہے۔ اللہ کولو دعا ہے اللہ پاک سانو قرآن نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نال سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ یار جندہ صحبت باقی اقول قولی ھذا استغفر اللہ لکم لی ولسائر المسلمین والحمد للہ رب العالمین۔